حضرت سیدنا جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں ایک باری او دے والویناما ایک باری حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ویناما وہ بھی بڑا جوبن تے لگ دائے پیا یہ دروی حسن روی تے لگ دائے پیا فرما دینے ان ڈسین دا بیلا آ گیا ان فیصلے دی کڑی آ گئی ہے فرما دینے میں جابر دا فیصلہ وے وہ بھی سونا ہے پر گل اصلے وے فائزن وہ آسن اندی من الکمارے وہ دینالو میری سرکار سونے پہ لگ دے نانے ڈٹھائیو ہوئی کرن گلان او جنہ ویکھ لیا تا بول دے نہیں او جڑے راز حقیقت نو جان گئے نے او تے راز حقیقت کھول دے